جی، بے شرماں دی ڈلھ گئی سی ڈال تے اوہناں آکھیا وی اسی ڈول ڈول ای کھانے آں۔ جی۔ ساڈے ملک دی جیہڑی اے نا عوام، ایہہ کدے بھجدی اے نواز شریف مگر، کدے بھجدی اے شہباز شریف مگر، کدے بھجدی اے زرداری مگر، ہن بھجدی اے پئی عمران خان مگر۔ جی۔ اس عوام دا وی کوئی ذاتی کردار کوئی نہیں۔ جی، جی۔ وی ایہنے عوام پاکستان دی، ساڈی عوام انج دی اے وی جیہنے لایا گلیں میں اوہدے نال ای چلنی۔ جی، جی، جی۔ ایہہ جیہڑا تسی شعر سناندے او نا، اگے بڑیاں ویڈیو میں چاڑھیاں نیں تہاڈیاں ایہہ شعر دیاں، بندیاں پسند وی کیتیاں نیں۔ اوہ شعر تسی سناندے ہوندے او، اوہدے وچ فقرے آؤندے نیں کہ لیرو لیر نہ اج کشمیر ہوندا۔ اوہ لیرو لیر جیہڑی کشمیر ہوئی اے نا، اوہ ایہناں حکمراناں دی وجہ توں ہوئی اے۔ جی، جی۔ ایہناں حکمراناں دی وجہ توں اج کشمیر جیہڑا اے، اوہدے تے انڈیا قابض اے۔ اوہ ذرا گل سناؤ ہاں۔ اوہ تے بابے جی دا کلام اے، کسو کیا اے ایہدا۔ تے اوہناں فرمایا وی کہیا رب نے نال میں صابراں دے۔ جی۔ کہیا رب نے نال میں صابراں دے، اجر صبر والا تتے تا نائیں۔ جی۔ میں ظالم دی وانگ دراز کیتی، لواں پکڑ لیندا اچا ساہ نائیں۔ واہ بابا واہ۔ تے بول مرغی یعقوب دا تولیا میں، بول مرغی یعقوب دا تولیا میں، دتا 40 سال روا نائیں۔ واہ۔ یوسف سی حسن دا مان کیتا۔ جی ہاں۔ یوسف سی حسن دا مان کیتا، دتا آٹیے مل پوا نائیں۔ پوا نائیں۔ سلیمان نوں مان سلطانیاں دے۔ واہ۔ دتے اوس دی بھٹھ جھکا نائیں۔ کر کے عاجزی معافیاں رہے منگدے، دسو بخشدا رہیا گناہ نائیں۔ تے ہو کے چور تے چور تی چتر بندے۔ آہا، آہا، واہ بابا۔ گل سمجھدے بے حیا نائیں۔ جی ہاں۔ آ پاکستان وچ ہے ایمان کتھے؟ بلے بابا۔ بھین سمجھدے پئے بھرا نائیں۔ بھرا نائیں۔ تے ماں پتراں توں ڈر کھاوندی اے، نیت کسے دی رہی صفا نائیں۔ رچ گیا اے حرام اسلام لٹھا، قدر جھوٹ دی سچ دی جا نائیں۔ واہ واہ، واہ واہ بابا جی واہ۔ ہر اک ڈھڈ دی ڈھڈ وجا رہیا، پیر اک دھردا سدھے راہ نائیں۔ ہر اک آپو آپنی خیر منگے، او روے نہ روے پرواہ نائیں۔ پرواہ نائیں۔ او اتوں کرن پیار غرضدار وچوں۔ واہ۔ جھوٹی چاہ کردے اصلی چاہ نائیں۔ جی۔ گل اے مناں تے مانیاں دی۔ واہ بابا۔ تولیے بول تے اتردا پا نائیں۔ بن کے شاہ تے ظلم کما رہے نیں۔ واہ۔ خوف کسے نوں رہیا خدا نائیں۔ تے آ لیرو لیر نہ اج کشمیر ہوندی۔ واہ۔ لیرو لیر نہ اج کشمیر ہوندی۔ دیندے لیاقت نوں آپ مروا نائیں۔ مروا نائیں۔ ویکھ لئی دا ایہناں دی بہادری نوں۔ جی ہاں۔ کھڑا ہوندا جے اج جناح۔ جناح نائیں۔ مار شیر دی تے گدڑ بنے بہادر۔ واہ۔ کھا کھا حرام دھویا پچا نائیں۔ بھکھے غریب چسکوری جیبھ تیری۔ ہادی ایس راہ گئے فرما نائیں۔ اقبال اے تیرا زوال آؤنا۔ واہ۔ سدا گل رہنی ایسے دا نائیں۔ تے ملی ہوئی کشمیر تقدیر ولوں۔ واہ۔ ہتھو ہتھی پیا آپ گوا نائیں۔ اے اوہلے بھت دے بیٹھ کے کریں گلاں۔ واہ۔ وانگ عورتاں مکھ چھپا نائیں۔ بن کے حیدر دا شیر دلیر ہو جا۔ واہ۔ ڈر دشمناں دا پیا کھا نائیں۔ کر دے اللہ، انشاءاللہ، رہنا ظالم دا نام بقا نائیں۔ جے کر ہے حیاتی دنیا وچ باقی، کوئی سکے ودھا گھٹا نائیں۔ اوئے عادت تیری وی ایہو قصور مندا، ایویں ہورناں دے متھے لا نائیں۔ واہ جی واہ، بابا جی زندگی ہووے جے۔ بابے ہوراں جیہڑی گل سنائی اے، یقین کر لو، اج دے حکمران تے اج جیہڑی ساڈے ملک the position اے، جنا ظلم کشمیریاں تے ہو چکیا اے، ایہہ سارے دے ذمہ دار ساڈے ملک دے حکمران نیں۔ تے ساڈی عوام نوں شرم فیر وی نہیں پئی آؤندی۔ اک مرد سی جنے آ کے کشمیر دے متعلق کوئی آواز بلند کیتی اے، اوہدی آواز وی اس عوام نے دبا چھڈی اے۔ راتوں رات عدالتاں لگیاں، راتوں رات جناب میری اوہنوں وزارت توں لاہ چھڈیا۔ ایہہ ساڈے ملک دا قانون اے۔ اصل دے وچ سانوں کوئی وی نہیں چاہیدا۔ سانوں چاہیدے نیں ساڈے ملک دے، ساڈی عوام دے حالات ٹھیک ہون۔ تے جنے کرنے سن اوہنوں ایہناں رہن نہیں دتا۔ تے جیہڑے ہن ہے نیں، ایہناں کول کدے نہ اگے ہوئے سن، نہ ہن ہونے تے نہ ہی ایہہ کدے ساڈے حالات ٹھیک کرن دے۔ جنہاں دیاں سرجریاں جا کے تے لندنوں پئیاں ہوندیاں نیں، پاکستان اوہ اپنا علاج نہیں کرا سکدے، اوہناں پاکستان دے حالات کی ٹھیک کرنے نیں۔ جناب، ویڈیو چنگی لگی، ویڈیو نوں لائک کریو، شیئر کریو۔ جیہڑے نویں ہو ساڈے چینل تے، چینل نوں سبسکرائب کریو۔ زندگی رہی تے فیر تہاڈے واسطے جناب بابے ہوراں دی کوئی اچھی جیہی ویڈیو لے کے آ جاندے جناب۔